دوجا انہیں کیا سی میرا محمدی بیگم نہ نکاح ہوئے گا، نکاح تو دا ہویا کوئی نہیں، محمدی بیگم دا عاشق سی نا، تے محمدی بیگم انہوں نبی نہیں ماندی کنجر نو، تے انہاں دیا کتاباں لیا جڑا مرزے نو نبی نہیں ماندا وہ کافر ہے، جی میں اسی نہیں آندے انہوں کافر، اے سانو کافر آندے نے، تے او دا دے نکاح دے ہویا کوئی نہیں، وہ مرزئی کہن لگا جڑا مربی کہن لگا چلو ایتھے دنیا چ نہیں ہویا اگے ہو جائے گا۔ حافظ عبدالقادر روپڑی فرمان لگے تھوڑے ہاں جڑا مرزے نبی نہ مرے ہو تے کافر ہے، تے کافر نے کتے جانا ہے جہنم جے، تے تھوڑا مرزا برات لے کے جہنم جے جائے گا، تے جے سائیاں نے اتنے گھر جوائی رکھ لیا پھر کی کرو گے؟ بولو اللہ حافظ عبدالقادر روپڑی رحمہ اللہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، اور جوڑی کونی تھوڑے علماء دا اہل حدیث ہو۔ میں کہا چلو چلنے قادیاں مرزیو جے مرزے دی قبر پٹھو بچو سور نہ نکلے تو صحیح اپنا نام اٹھا دیا، سور نکلے گا قبر چو۔ مولانا آمدین مولانا یوسف گکھڑوی رحمہ اللہ دا نا ایک مرزئی نہ مناظرہ ہویا، مولانا فرمان لگے وہ دی قبر چاج بھی آگ بال دیئے پئی، وہ کہنے لگا یہ ہو ہی نہیں سکتا، مولانا نو لے گے قادیاں، وہ بڑی دیر پہلے دی گل قبرستان چ گئے تے مولانا نے قبر وال ویکھیا تے قبر چو آگ بال رہی ہے، انہوں نہ نظر آئے، آندہ مینوں نظر نہیں آؤندی۔ مولانا یوسف گکھڑوی رحمہ اللہ نے ہاتھ چکے کہنے لگے اللہ تیرے نبی دی ختم نبوت دا مسئلہ ہے دی اکھ دا پردہ بھی لا دے، انہیں جدو ویکھیا نا آگ بال دی پیچھا نو نسیا، کہنے لگے کی ہوئی؟ آندہ واقعی یار تیری گل ٹھیک ہے قبر چو آگ بل رہی ہے، مرزے دی قبر چو واقعی آگ بال دی ہے بھئی، اور اسے وقت بندہ مسلمان ہویا۔ میری ختم نبوت تقریر سن کے سیالکوٹ پورا خاندان اہل حدیث ہویا جنہوں نے میں کلمہ پڑھایا، تے حبیب بن زید دا نے سر قلم کر دیتا ہے، مدینہ پاک دے اندر میرے آقا صحابہ چ بیٹھے نے، آسمان تو جبریل آ گیا ہے، محبوب جی تھوڑے یار نو یمن دے اندر شہید کر دیتا گیا ہے، نبی دی ختم نبوت تو پہلا بندہ ہے ادا نا حبیب بن زید جڑا شہید ہویا۔ ربی شرح لی صدری ویسر لی عمری وحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفسہ بسم اللہ الرحمن الرحیم ما کان محمد صلی اللہ علیہ وسلم ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما وقال النبی صلی اللہ علیہ وسلم لا تقوم الساعة ثلاثون کذابون دجالون کلہم یزعم انہ نبی انا خاتم النبیین لا نبی بعدی وقال النبی صلی اللہ علیہ وسلم ان لی اسماء انا محمد وانا احمد صلی اللہ علیہ وسلم وانا الحاشر الذی یحشر الناس على قدمی یوم القیامہ وانا الماہی یمح اللہ بی الغفر وانا العاقب لیس بعدہ نبی وقال النبی صلی اللہ علیہ وسلم اوتیت جوامع الکلم ونصرت بالرعب وأهلت لي الغنائم وجعلت لي الأرض مسجدا وطهورا وأرسلت إلى الخلق كافة وختم بي النبيون أوتيت الشفاعة۔ جدے اتے حضوری دی مور ہوئے دلا ایسی حضوری دی چٹ ہو جا، ملک الموت نہ لبے جان تیری مٹ کے تے ایسا انمٹ ہو جا، سندہ روے عرشاں دا جج تے نو یوسف پسروری ایہو جئی رٹ ہو جا، بن کے توڑ مدینے دے رستے آندی کملی والے دے بوئے تے فٹ ہو جا۔ جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگ دا ریٹ کوئی نہیں، ہیڈ آفس ساڈا مکہ مدینہ، اور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں، اللہ دی ذات تو بعد اس جہان اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں، نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں۔ سامعین محترم،
ہمہ قسم دی حمد و ثناء، تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لاجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، اور قیامت دے دن اس اکیلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، خاتم الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ میرے ذمہ مضمون لگایا گیا ہے عقیدہ ختم نبوت دے حوالے۔ میں 3 احادیث پڑھیاں نے اور قرآن دی ایک آیت پڑھی۔ کلمے دے جز نے 2، پہلے جتنے نبی آئے نا، حضرت آدم تو لگ کے آمینہ دے لال تک کلمے دا پہلا جز لا الہ الا اللہ ہی رہے، دوسرا جز اگوں تبدیل ہوندا رہے، مثلا لا الہ الا اللہ آدم صفی اللہ، لا الہ الا اللہ نوح نجی اللہ، لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ، لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ، لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ۔ یعنی جیڑا نبی دنیا تو گیا ہے، وہ جدو دنیا تو چلا گیا ہے، پھر وہ دی نبوت بھی گئی تے وہ دی شریعت بھی نال ہی گئی۔ مثلا آدم دنیا تو گئے، 10 صحیفے نبوت نال گئی، نال ہی لے گئی۔ ہن جو بعد حضرت نوح علیہ السلام آئے، ہن لا الہ الا اللہ نوح نجی اللہ، حضرت نوح دنیا تو گئے، پھر انہاں دی شریعت اور نبوت نال ہی گئی۔ موسیٰ دنیا تو گئے، لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ، حضرت موسیٰ گئے، تورات بھی نال گئی، نبوت بھی بولو بولو نال ہی گئی۔ حضرت عیسیٰ دنیا تو گئے، آسمان تے اٹھائے گئے تے انہاں دی انجیل اور نبوت نال ہی گئی۔ نبی شیش علیہ السلام دنیا تو گئے، 50 صحیفے تے نبوت نال ہی لے گئے۔ نبی ادریس دنیا تو گئے، 30 صحیفے نبوت نال لے گئے۔ حضرت داؤد دنیا تو گئے، زبور اور نبوت نال لے گئے۔ آمینہ دے لال دا دور آیا، آقا علیہ السلام سارے انبیاء تو اینڈ تے آئے۔ لیکن ایک بات یاد رکھو، تلک الرسل فضلنا بعضهم علی بعض منہم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ اللہ نے بعض نبیاں نو بعض تے فضیلت دیتی۔ 1,24,000 کموں پیش انبیاء سن، انہاں دے وچوں 315 رسولاں نو عظمت دیتی، پھر 315 رسول دے وچوں 50 رسولاں نو اللہ نے اولو العظم بنایا۔ حضرت نوح علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام، حضرت موسیٰ علیہ السلام، حضرت عیسیٰ علیہ السلام، 5ویں حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پھر انہاں 5 چوں بھی اللہ نے ذات، بات، حسب، نسب، نام، مقام، صورت، سیرت دے لحاظنا سب تو اعلیٰ، سب تو بالا، سب تو بالا تر اگر بنایا ہے تو آمینہ دلال جناب محمد رسول اللہ نے بنایا صلی اللہ علیہ وسلم۔ ہن آخر دے اتے کلمے دا 2 ہی جز نے، شروع تو 2 ہی رہے نے، آمینہ دلال تک 2 ہی نے، لا الہ محمد رسول صلی اللہ علیہ وسلم۔ ہن قیامت تک جز اے ہی رہنا ہے محمد رسول اللہ۔ کیوں؟ آمینہ دے لال دنیا تو چلے گئے نے، آپ دی نبوت بھی قیامت تک کے، آپ دی شریعت بھی قیامت تک کے۔ نہ ہن نواں نبی ہونا ہے تو اچھی بولو، نہ دین ہونا ہے، نہ نواں دین ہے۔ کیوں؟ نبی دی نبوت آخری نبوت ہے، اے نبی دی امت آخری امت ہے، قرآن آخری کتاب ہے، بولو بولو قرآن آخری کتاب ہے، نبی دی شریعت
آخری شریعت ہے، پیغمبر دی مسجد مسجد نبوی انبیاء دی صف چ آخری مسجد ہے۔ ہن کوئی نبی آ کے نبی مسجد نہیں بنائے گا۔ ہن قیامت آ سکتی ہے، نواں نبی نہیں آ سکتا۔ ہن لا الہ الا اللہ محمد رسول اللہ پورے کلمے تے اللہ نے نقطہ نہیں پایا، لا نقطے تو خالی، الہ نقطے تو خالی، اللہ نقطے تو خالی، اللہ نقطے تو خالی، محمد نقطے تو خالی، رسول اللہ نقطے تو خالی۔ پورے کلمے تے اللہ نو اپنی شراکت اور مصطفیٰ دی شراکت ایک نقطہ بھی گوارا نہیں۔ چاہے جائے کہ کوئی بندہ 2.5 بندہ شریک بنائے اللہ دی ذات نہ یا نبی دی ذات نہ، اور کلمے تے جز 2 ہی نے، ہستیاں بھی کائنات 2 ہی نے، اللہ تے او دا رسول، تے بستیاں بھی بولو بولو بستیاں بھی، ایک مکہ تے ایک مدینہ، ہستیاں بھی 2، بستیاں بھی 2، کتاباں بھی ایک قرآن تے ایک حدیث۔ اگے آئیے اکھاں بھی جنہ دیا 2 نے وہی بولیا جی، اکھاں بھی، کان بھی 2، ہاتھ پیر بھی۔ تے اللہ نے بندے نو بھی دوں چو ہی پیدا کیتا ہے، ایک مرد تے ایک تیجا اتھے بھی کون نہیں، تیجا رلیا نہیں تے چگا گلیا نہیں۔ کو سمجھ آن ڈائی جے کوئی نہ؟ تو اس واسطے پیغمبر دی ختم نبوت جڑی ہے نا، یہ بڑا حساس مسئلہ ہے۔ جس طرح لا الہ الا اللہ، نئی الہ، نئی مشکل کشا، نئی حاجت روا، یعنی اللہ اپنی ذات بات اوصاف دے لحاظ نہ لا شریک ہے، خدا کوئی شریک نہیں۔ اس طرح محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا بھی اپنی ذات اور بات اور اوصاف دے لحاظ نہ لا شریک نے۔ جن نے لا الہ الا اللہ پڑھ کے غوث اعظم کسے نو بنایا ہے وہ بھی مشرک ہے، تو جن نے محمد رسول اللہ پڑھ کے امام اعظم کسے نو کیا ہے، ہن میں انہوں کی کہاں بول دے نہیں ہونا۔ اس واسطے میرے پیغمبر دی عظمت اور شان پوری کائنات وچوں آل ہے۔ اور اگلی گل سنو، زمین دی دھرتی تے اتنا بڑا کافر یہودی نہیں جتنا بڑا مرزائی ہے، اتنا بڑا کافر عیسائی نہیں جتنا بڑا مرزائی ہے۔ تو ساں کہنا ہے دی دلیل، یہودی خود جھوٹے نے نبی انہاں دا حضرت عزیر، بولو بولو، عیسائی خود جھوٹے نے نبی انہاں دا حضرت عیسیٰ سچ ہے۔ گل دی سمجھ آ رہی جے؟ اس طرح مرزائی خود بھی جھوٹے نے تے نبی بھی، اس واسطے وہ بڑے کافر مرتد نے، مرتد۔ انہاں دے بارے چ نرم گوشہ نہ رکھیا کرو، نرم لہجہ نہ رکھیا کرو۔ اللہ پاک نے قرآن چ اعلان کیتا ہے اور نبی دی ختم نبوت تے پہلی آیت جڑی پڑھی، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نہیں نبی نہیں، میرے پیغمبر مردان دے وچوں کسے دے باب، وہ اللہ دے رسول نے تے خاتم النبیین نے، جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام۔ ہون لو مرزائی آندے نے خاتم دا معنی انگوٹھی ہے، خاتم دا معنی مہر ہے، لو جی مہر دا معنی اے نہیں کہ اس تو بعد کوئی ماں مولانا ثناء اللہ عمر شری اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، آندے نے چلو تھوڑی مان لینے ہاں، خاتم دا معنی مہر ہے، تے جدو بندہ چٹھی لکھ دے تے مہر اینڈ تے لگ دیئے، بولو بھی مہر اینڈ تے لگ دیئے نا، جدو بندہ چٹھی لکھ دے مہر۔ مولانا ثناء اللہ عمر شری رحمہ اللہ فرماندے نے اللہ نے سارے انبیاء دے اینڈ دے اتے مہر لا دیتی ہے خاتم النبیین۔ ہن اس تو بعد چٹھی نبوت دی بند کر دیتی ہے۔
ہن قیامت تک چٹھی کھول نہیں سکتی تے نواں نبی بھی نہیں آ سکتا. اللہ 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 آقا فرماندے نے سلاسون کذابون دجالون لوگوں قیامت اس وقت تک قائم نہیں ہوئے گی جب تک 30 جھوٹے نبی دجال کذاب نہیں آ جان گے. کلہم یزعم انہ نبیون وہ کہن گے اسی نبی ہاں لیکن لوگوں سن لو انا خاتم النبیین خاتم النبیین میں وہاں. محبوب جی یہ خاتم النبیین دا معنی کی ہے؟ فرمایا لا نبی آبادی فرما گئے ہادی لا نبی بولو بولو فرما گئے ہادی لا نبی میرے تو بعد ان کوئی نبی نہیں آئے گا. ہن قیامت آ سکتی ہے نواں نبی نہیں آ سکتا. آؤ قرآن دی آیت نمبر 2 فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَا تَنْصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. کو نہیں کھولنی. فرمایا میرے آدم آقا فرماندے نے انی مکتوب عند اللہ خاتم النبیین وطینت ہی آدم حضرت آدم دی مٹی اجے گوئی گئی سی رب نے اودو ہی منو خاتم النبیین لکھ دیتا سی. اجے آدم دی مٹی نا گوئی جا رہی ہے تے آقا فرماندے نے اللہ دے ہاں میں اودو ہی خاتم النبیین سا. کاف کن دیا منزلہ اجے پہلیاں سل ترجمہ ہو جے بولو کاف کن دیا منزلہ اجے پہلیاں سل جدوں میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں چ مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی. میرے آدم میرے موسیٰ میرے عیسیٰ میرے ہود میرے شعیب جی جی اللہ جی میں تھانوں قلاہ نبوت دے دیاں کتاباں دے دیاں صحیفے دے دیاں نبوتاں دے دیاں امامتاں دے تاج پہنا دیاں خطابتاں دا ملکہ دے دیاں تھانوں میں دنیا تے بھیج دیواں ثم جاءکم رسول مصدق لما معکم پھر میرا رسول آ جائے وہ تھانے سارے دی تصدیق کرے. اللہ جی تسی دس دیو کی کرنا ہے؟ فرمایا اللہ تؤمنن بہ ولا تنصرن اے میرے نبیو تساں ضرور پر ضرور او دے تے ایمان لے آنا ہے. مراد کی ہے کہ او دے آن تو بعد اپنیاں نبوتاں دے سکے نہیں چلانے کتاباں دیاں مہراں نہیں چلانیاں صحیفیاں نو ٹھپ دینا ہے شریعتاں دے مسلے لپیٹ دینے نے امامتاں دے مسلے بند کر دینے نے سارا کچھ چھڈ کے آمینہ دے لال محمد دا تابعہ دار بن جانا ہے. لیکن انہوں کہہ رہے ہیں اللہ بولو مولویاں نو نہیں نبیاں نو کہہ رہے ہیں. دوجا ترجمہ میں پتہ ہے کی کرنا ہونا لَتُؤْمِنُنَّ بِهِ اے میرے نبیو کائنات تھوڑا کلمہ پڑھے تو سارے آنے مل کے میرے محمد دا کلمہ پڑھنا صلی اللہ علیہ وسلم. تیجا ترجمہ سنو فرمایا میرے نبیو لَتُؤْمِنُنَّ بِهِ
تسی دنیا دے امام بن کے جا رہے ہو تے جیڑا آ رہا ہے وہ تھوڑے ساریاں دا امام بن کے آ رہا ہے. ہن دے آن تو بعد کسے نبی دی نبوت اور شریعت تے کسے مولوی دی فقہ چل سکتی ہے؟ لیا جی. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ایسرا کر کے تورات دا ورقہ پڑھیا ہے تے پڑھن رہے نے. ایسرا کو ورقہ پیا سی بائی دی وے پیا سی, ارادہ تن نہیں لے آندا. جی میں کسی جگہ دے بیٹھے ہوئی ہے نا چاہ پین واسطے اٹھتے ہوتے کوئی پیا ہوندہ اخبار دا پرچہ تو انہوں پڑھ کے پڑھ لا پینے. ایویں حضرت عمر نے ورقہ, ایک ورقہ پوری تورات نہیں, مولوی تے ان حدیث دے مقابلے پوری فقہ دیا کتابیں ہی چکی پھر دینے نا, چک دینے کہ نہیں. نبی کی حدیث ٹھیک ہے ہماری عقل کے خلاف ہے ہم نہیں مانتے, میں تیری عقل چلے چپے. حضرت علی رضی اللہ تعالیٰ فرماندے نے عقل دا نا دین نہیں, عقل دین دے تابع وے, دین عقل دے تابع نہیں. عقل تے آندھی ہے مسا جڑا تھلیوں کرو پیر تھلیوں لگتا ہے, دین آندا مسا اتوں کرو. ہن عقل دی نہیں مننی دین دی مننی ہے. عقل جائے کسے پاسے میری عقل کے خلاف ہے ہم نہیں مانتے, یہ حدیث میرے امام کے خلاف, میں کیویں مننا کہ تو پیغمبر دی ختم نبوت دا پہرے دار ہے. جتھے نبی دی ذات آ جائے کسے دی ذات نہیں, جتھے نبی دی بات آ جائے کسے دی بات نہیں. اے ہی مسلک اہل حدیث. حضرت علامہ شہید رحمہ اللہ منو کیڑے ویلے یاد آئے, وہ فرماتے نے چور دروازے کھول دیتے ہو کہتے ہو ڈاکہ پڑ گیا ہے. جب چور دروازہ کھلا ہوگا ڈاکو آئے گا نقب لگے گی. اے چور دروازے نے کہ پیغمبر دی ذات بھی ٹھیک ہے لیکن امام اعظم امام ابو حنیفہ ہے. اسی آنے دنیا دے اندر ایک کوئی امام اعظم ہے جن نے 1,24,000 دی امامت کرائی ہے کمو پیش انبیاء دی, او دے تو علاوہ زمین دی دھرتی تے کوئی امام اعظم نہیں. اگر غوث اعظم رب ذوالجلال ہے تو امام اعظم آمینہ دا لال ہے. جیڑا بندہ نبی نو چھڑ کے امتی نو امام اعظم آندا ہے کہندا میں ختم نبوت دا ٹھیکیدار ہوں, میں کیویں منا؟ پھر انہیں دراڑ پائی ہے کہ نہیں, بولو تے صحیح. پیغمبر دی حدیث ٹھیک ہے میرے امام دا قول ہے نہیں, نبی دی ذات آخری ذات ہے, پیغمبر دی بات بھی بولو آخری بات ہے. آپ دی ذات دے اندر بھی کوئی شریک نہیں, میرے پیغمبر دی بات دے اندر بھی کوئی شریک نہیں. صحیح پہرے دار اہل حدیث نے ایس گئے گزرے دور چ نبی دی ختم نبوت. لوکاں نے کہا ساڈا مولوی معصوم ہے, کسی نے کہا میرا امام معصوم ہے, ساڈے کئی بیلیوں نے کہا ساڈے 12 امام نے 12 ہی معصوم نے. کئیاں نے کہا میرا مولوی میرا امام معصوم ہے. نہیں, یہ زمین دی دھرتی تے معصوم ہی کوئی ذات ہے, محمد دی ذات ہے اور کوئی معصوم نہیں. جنہیں امتیاں نو معصوم بنایا ہے انہیں پیغمبر دی ختم نبوت دا انکار کیتا ہے. معصوم ہی کوئی ذات ہے, معصوم عن الخطا, صرف وہ نبی دی ذات ہے اور کوئی نہیں. میرے آقا دے آن تو بعد قیامت تک حضرت عمر نے ورقہ پڑھیا تو نبی علیہ السلام دی نظر پئی, آقا دا چہرہ سرخ ہو گیا. حضرت عمر حضرت ابو بکر صدیق آندے نے عمر تیری ماں گم پائے نبی دے چہرے والے ویکھ. تے حضرت عمر نے چہرے تے ویکھیا تے آندے نے رضینا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبی محمد النبی. میرے محبوب جی میں اللہ تے رب ہونتے تھوڑے نبی ہونتے اسلام تے دین ہونتے میں راضی ہاں. آقا فرماتے نے عمر کان کھول کے سن لے, اکھاں کھول کے, اے تے تورات صاحب تورات موسیٰ بھی آ جائے انہیں بھی نبی بن کے نہیں آنا بلکہ محمد دا امتی بن کے آنا. سمجھ آ رہی جی؟ اگر موسیٰ زندہ ہو کے آ جائے تے تسی منو چھڑ کے موسیٰ دے پیچھے لگ جاؤ, تسی میرا دروازہ چھڑ کے موسیٰ دے دروازے تے چلے جاؤ, عمر لزلل تم تسی گمراہ ہو جاؤ گے. اگر نبی دا دروازہ چھڑ کے نبی دے دروازے تے جایا جائے تے آقا فرماندے نے گمراہ ہو جاؤ گے. اج نبی دا دروازہ چھڑ کے امتی دے دروازے تے جایا جائے
یہ تو نہیں نا پتا ہوتا اور تسا فیصلہ آپے ہی کر لینا اے مجلس خاصا آمادی اور جتھے نیوی پہ گئی نبیاں دی دس کی رہ گئی گل اماماں دی اور تسا فیصلہ آپے ہی سارے ہی بیٹھے ہو تسی فیصلہ آپے ہی کر لینا اے مجلس خاصا آمادی جتھے نیوی پہ گئی نبیاں دی دس کی رہ گئی گل اماماں دی اور جنوں ملے حضوری آقا دی انہوں کی لوڑ غلاماں دی اوے آمن حدیث پیغمبر دی تینوں عظمت ملے سلاماں دی تسی بھی سارے ایویں دا نعرہ نہ ہی مارو تسی بس توجہ نہ سنو وہ آدھے نے پیڑے روڑنا وہ چوپی چنگی آدھے ہو گئے تکبیر نعرے تکبیر حضرت مولانا یوسف مسروری صاحب آئیے ذرا غور کیجئے ہن میرے پیغمبر دے آن تو بعد قیامت آئے گی نواں نبی تے جیڑا نوی شریعت بناندا ہے نواں دین بناندا ہے یہ بھی پیغمبر دی ختم نبوت دا منکر ہے کیونکہ اے بھی ایت جیڑی ہے ختم نبوت تے دلالت کر دیئے پہ یہ دانی صاحب کیوں چلے ہو بھائی ہو گئے تو ہی کدھر تھاکتے نہیں گئے اچھا توجہ کٹھی چلنے توجہ ادھر میرے وال میں جڑی گل کرنا چاہنا میدان عرفات دے 9 ذوالحج جمعہ دا دینے 10 ہجری ہے میرے آقا اٹھنی تے بیٹھے نے تے سامنے 1.25 لاکھ 1.5 لاکھ صحابہ دا اجتماع ہے تے میرے پیغمبر خطبہ حجۃ الوداع ارشاد فرما رہے ہیں آسمان تو جبریل آ گئے الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا سونیا آج دے دن تو آڈے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے تے اپنی نعمت نو پوریاں کر دیتا ہے ادھر میرے والے ویکھو میرے پیغمبر نے ایسا انگل پاک آسمان نو اٹھا لئیے آقا فرماندے نے اللہم شہد اللہم شہد اللہم شہد اللہ جی تسی گواہ بن جاؤ اللہ جی تسی گواہ بن جاؤ اللہ جی تسی گواہ بن اللہ گواہیاں کا دیاں اللہ جیویں تو دین میرے تے نازل کیتا ہے میں محمد نے اس دین چنا وعدہ کیتا ہی تے نہ کاٹا کیتا ہی میں اونا ہی دین میں صحابہ تک پہنچا دیتا ہے میرے صحابیوں تسی بھی اس بات دے گواہ بن جاؤ اور فیصلہ بادیو الہی آباد دے اونوا اندر رہن والے ہو جدے پیغمبر دے سینے تے پورا دین تے شریعت اتری ہے وعدہ کاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دیتی مولوی تینوں کیویں دے چھڑی ہے بولو بھی تے اللہ دا قرآن اس بات دا اعلان پیا کردہ ہے آئیے ذرا غور کیجئے توجہ میرے وال اللہ پاک دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے فرمایا میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم وَلَوْ تَقَوَّلَ عَلَيْنَا بَعْضَ الْأَقَاوِيلِ لَأَخَذْنَا مِنْهُ بِالْيَمِينِ ثُمَّ لَقَطَعْنَا مِنْهُ الْوَتِينِ فما منکم من احد عنہ حاجزین میرے محبوبہ اگر میرا دین جرا میں نازل کیتا ہے یہ دے اندر تو اپنی طرفوں کوئی گل بنا کے میرے وال منصوب کرے گا میں تیرے سجے بازو تو پھڑ کے میں تیری شارک نو کٹ دیا گا اگر نبی پاک نو اللہ کہہ رہے نے سورت الحاق ہے جیڑیاں ایتا میں پڑھیاں نے اللہ نے محبوبہ جے تو اپنے کولوں دین نو ودائیں
اپنے کولوں کسے گل نو ودا کے تے میرے ول منسوب کرے، میں تینوں سجے بازو تو پھڑ کے تیری اشار اگ نو کٹ دیا۔ مولوی جی تسی دین نو مذاق سمجھے ہے، جدروں مرضی ودا چھڑیے جدروں مرضی کٹا چھڑیے، کیڑا پوچھن والا ہے؟ بول دے نہیں، آندے نے کہ نہیں، لیکن میں ہے تھانوں پوچھن والا، بول دے نہیں۔ ہاں اسی میں ہے وانا جب تک میں زندہ، میں تے پتر تھوڑا آپریشن کر دے رہنا۔ دین ہوئی ہے جو نبی دی زبان نبوت جو نکلے ہے، تو جو آپ تے ہمائی دا دودھ چونے ہیں نا، وہ دے اندر مسیدیاں ٹوٹیاں تو پانی پاؤ خالص رہندہ ہے، ڈیو مرینڈا پاؤ پھر خالص ہے، نہر دا پاؤ چلو زمزم پا دیو نہیں خالص، ملاوٹ یہ جنی بھی پکیزہ ہوئے، دودھ اوہی خالص ہے جیڑا مجھ دے تھنا چو ڈریکٹ نکلے ہے، تے دین اوہی خالص ہے جیڑا محمد دی زبان نبوت چو ڈریکٹ نکلے ہے۔ خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنا ہے، ایک کامنی بے شعوریاں دے، سنت نبی پاک دی چھڑ کے فتوے مننے پہ کنز قدوریاں دے، کوئی کھائے چھان پورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے، کوئی پیوے پہ کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجاں بھوریاں دے، سلسلہ انبیاء دے اندر میرے نبی دی ذات آخری ہے، ایسے طرح لوگوں سن لو میرے پیغمبر دی بات بھی آخری ہے۔ اللہ پاک دیتا ہے سانو دین کامل، اینو ودان کٹان دی لوڑ کی ہے، ساڑھے کول قرآن حدیث چو ہے، پھر ہدایہ لیان دی لوڑ کی ہے، فتوے جے کنز قدوری چو ویکھنے نے، پھر حدیث قرآن دی لوڑ کی ہے، جدہ دودھ کھلونا نہ ملے یارو انہوں دہی جمان دی لوڑ کی ہے، جدو پڑھ لے لا الہ الا اللہ پھر غیرہ وال جان دی لوڑ کی ہے، جڑے آپ مانگتوں نہ کول جا کے سانو چولیاں پھیلان دی لوڑ کی ہے، کسے چیز دی تھوڑ نہیں ہو دے دارے اندر کنڈے گہران دے کھرکان دی لوڑ کی ہے، حاضر ناظر حضور جہینے تھے پھر اچھی ٹارا لان دی لوڑ کی ہے، اور نبی پاک دے کول بول اچھی سارے عمل گوان دی لوڑ کی ہے، حاضر ناظر حضور جہین الہیہ باد اندر پیر ہور پھڑن پھڑان دی لوڑ کی ہے، مردہ قبر چو نہیں جے بار ویندہ اتے اچھاڑے پان دی تے مردیاں تے اچھاڑے پا کے یارو پھر وابیاں کو لو لوان دی۔ ساڑھے کو قبرہ بچاندے نے، آپ قبرہ کو ڈر دے آندے نے بابا میرا تیار رکھی، بابا میرا تیار رکھی، جے کو وابی اچھاڑا لا کے لے جے پھر منو دسی۔ قبر جنت دوزخ دا گڑا ہوندہ ہے، اے فرمان پلان دی لوڑ کی ہے۔ اگے گال سننا لیے دوزخ پیانو کسے نہیں کھان دینا، انہوں پچھوں کلان دی لوڑ کی ہے، تے جنت وچ کسے نعمت دی تھوڑ کوئی نہیں، انہوں پچھوں مگان دی، تے جس جنت وچ کھانا جائے پچھوں اس جنت وچ جان دی۔ سونا لباس سلوار کمیز ساڑھا ہے میں پینٹا بوشٹا پان دی، عمل پہلے آتے ہو جاتے بڑی گالے پسروری میں نوے مسئلے بنان دی لوڑ کی ہے۔ اس واسطے میرے نبی دی نبوت آخری نبوت شریعت بھی آخری، اللہ نے اے بھی ختم نبوت آدھے سونے قیامت تک جننے باطل دیان بنن گے، مولویاں نے کڑ کڑ کے دین بنانے نے، پر تیرا دین اونا دینا دے اتے غالب آکے رہے گا۔ هُوَ الَّذِي أَرْسَلَ رَسُولَهُ بِالْهُدَىٰ وَدِينِ الْحَقِّ لِيُظْهِرَهُ عَلَى الدِّينِ كُلِّهِ وَلَوْ كَرِهَ الْمُشْرِكُونَ۔ والذی ارسل رسولہ بالہدیٰ ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفیٰ باللہ شہیدا۔ ہن قیامت تک کوئی نبی آنا نہیں تے نواں دین بھی
قرب قیامت ایک نبی آئے گا، ادا نا حضرت عیسیٰ علیہ السلام ہے۔ دمشق دے اندر ایک سفید رنگ دا مینارہ ہے، وہ مینارہ بن چکے آئے۔ حضرت عیسیٰ علیہ السلام نے اس طرح فرشتیاں دے پراتے ہاتھ رکھے ہونگے تے حضرت عیسیٰ دا نزول اس مینارے تے ہوئے گا۔ دوجی حدیث ہوندی ہے اس مینارے تو سیدھی سیڑھی آسمان دی طرف لگائی جائے گی تے سیڑھی دے ذریعے حضرت عیسیٰ علیہ السلام اس مینارے دے اتے اترن گے۔ صبح دی اذان ہو چکی ہوئے گی، فجر دی اذان ہو چکی ہوئے گی تے نماز تے اذان فجر دے درمیانے وقت حضرت عیسیٰ دا نزول ہوئے گا۔ امام مہدی جنہ دا اصل نام محمد بن عبداللہ، آقا دے نام تے نام ولدیت بھی ہوئے، مصلے تے کھڑے ہونگے نماز پڑھان واسطے۔ حضرت عیسیٰ اترن گے، سر دے والا جو پانی نچر رہا ہے، زرد رنگ دا لباس پہنیا ہوئے گا۔ حضرت امام مہدی سامنے حضرت عیسیٰ نو دیاں ویکھن گے، کہن گے اج نبی دی حدیث سچی ہو گئی ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام آگے نے کہن گے تسی نبی ہو، آ جاؤ تسی نماز پڑھاؤ، اسی تھوڑے مگر نماز پڑھنی ہے۔ حضرت عیسیٰ آندے نے نہیں نہیں، آج میں نبی بن کے نہیں آیا، آج میں نماز تھوڑے مگر پڑھنا آیا، پڑھان نہیں آیا۔ کیوں؟ آج میں نبی بن کے نہیں آیا، محمد دا امتی بن کے آیا ہوا۔ کی بن کے آیا؟ امتی۔ حضرت عیسیٰ علیہ السلام نے 40 سال زندہ رہنا ہے، شادی کرنی ہے، اولاد ہونی ہے، عرب چ موت آنی ہے، پہلا جنازہ کعبۃ اللہ چ ہونا ہے، دوجا مسجد نبوی چ ہونا ہے، تے جڑی روضہ رسول ہے نا جتھے میرے پیغمبر دی کمر پاک ہے اوتھے حضرت ابو بکر دا سارے، تے جتھے ابو بکر دی کمر ہے اوتھے میرے عمر دا سارے۔ اس طرح کر کے نا تینے ہستیاں دفن نے تے پیراں وال جگہ بچی ہے۔ آقا فرماندے نے حضرت عیسیٰ علیہ السلام نو میرے روضے دے اندر دفن کیتا جائے گا۔ ہن حضرت عیسیٰ علیہ السلام اصل عیسیٰ علیہ السلام جڑے وہ کہہ رہے ہیں جی میں نا نبی دا امتی بن کے آیا، تے ایک امتی کانا دجال الو دا پٹھا کہہ رہا کہ میں نبی بن کے آیا، میں عیسیٰ بن کے آیا۔ 1891 دے اندر ازالہ اوہام ست الاسلام 2 کتاباں مرزے نے لکھیاں نے، وہ دے اندر انہیں دعویٰ کیتا میں عیسیٰ بن کے آیا۔ امرسر عیدگاہ دے اندر، امرسر پریس دے اندر یہ دیا کتاباں چھپن واسطے آئیاں۔ جدو چھپن واسطے آئیاں نا تے پریس والے نے دسیا پھر مولانا وہ مرزے نے تے دعویٰ کر دیتا میں عیسیٰ بن کے آیا، وہ دیا 2 کتاباں نے۔ شیخ الاسلام مولانا محمد حسین بٹالوی سب کہہ دو رحمت اللہ علیہ، اہل حدیث دے سرخیل نے، انہوں نے جدو کتاباں ویکھیاں تے انہوں دا چہرہ سرخ ہو گیا تے مرزے نے پوچھا تو واقعی کیا ہے؟ جی میں واقعی میں عیسیٰ بن کے آیا۔ ہن تحریک ختم نبوت دا آغاز دارالعلوم دیوبند تو نہیں ہویا، تحریک ختم نبوت دا آغاز 1891 دے اندر ہویا ہے۔ او دا پہلا بانی شیخ الاسلام اہل حدیث دے سرخیل مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ نے۔ اور ایک گل مولانا آغا شورش کاشمیری نے اپنی کتاب لکھی ہے تحریک ختم نبوت۔ آندھنے جدو میں کتاب لکھن لگا پھر میں ساریاں لائبریریاں چ گیا، کتاباں نو کھنگا لیا تاکہ منو پتہ لگے تحریک ختم نبوت دا پہلا بانی کون ہے۔ آندھنے میں اس نتیجے تے پہنچے اہل حدیث عالم دین مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ۔ نبی تو بعد پہلا بانی ختم نبوت دا کون سی؟ حضرت ابو بکر صدیق۔ مسیلمہ قذاب نے جدو یمن چ دعویٰ کیتا ہے نا نبی ہوندہ تے انہیں خبیث نے ایک خط لکھیا نبی علیہ السلام نے، آقا ادو زندہ سن، نبی دی زندگی چ انہیں دعویٰ کیتا ہے۔ یہ آندہ جی خط دے اتے لکھ ہے میں ادھے عرب دا میں نبی ہاں تے ادھے عرب دا تو نبی ہے۔ دوجی گل ہے جب تک تو زندہ ہے تو نبی تے تیرے تو بعد پھر میں نبی، یہ دوجی شک ہے۔ تے اپنے علاقے دا تو نبی بن جا تے منو یمن دے ایریے دا نبی بن دے۔ انہیں چٹھی لکھی، نبی علیہ السلام نے چٹھی پڑھ کے سنائی گئی، آقا نے چٹھی لکھی، آپ فرمان لگے تو کذاب ہے، تو دجال ہے، تو بے ایمان ہے، تو مرتد ہے، تو نبی نہیں۔ نبی میں یا پوری کائنات واسطے اللہ نے منو نبی بنایا ہے۔ قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔
میں کوئی علاقے دا نبی نہیں بن کے آیا. وما ارسلناک الا کافۃ للناس بشیرا و نذیرا. آپ نے چٹھی نے فرمایا کون ہے جڑا خط لے کے جائے یمن چ. نبی دیکھ صحابی سن حضرت حبیب بن زید رضی اللہ. یہ نہ کھجوراں دا ٹوکرا چکیا تے کھجوراں ویچن ڈے نے مدینے دے بازار چ. جدو انہاں نے اعلان سنیا نا اوتھے پوا کے ماریا ٹوکرا آن کے آندے نے کھجوراں کھاندے کھاندے نا مسجد نبوی چ وڑ گئے تے اے آن کے نا مسجد نبوی چ کھلو کے آندے نے میں جاواں گا جی اے خط مینوں دے کے بھیجو میں جاواں گا. انہاں دے 11 بچے سن تے 12واں دودھ پی رہا سی تے کھجوراں ایک صحابی دے اندر یار پراں دے ہٹ بڑی جلدی ہے تینوں اعلان کرن دی. حبیب بن زید آندے نے میں اس واسطے چھیٹی بولیا میرے بولن تو پہلو کوئی ہور نہ بول پے. خط لے کے یمن چائے نا تے اگے او دے درباری ہواری کھلوتے نے. نبی دے صحابی نے کہے نے پوچھیا کتے مسلمہ کذاب ہے وہ اندر بیٹھا ہے جی. انہیں سارے سپاہیوں نے پرا پرا کر کے نا سنے جتیاں ہی جا بڑے او دے دربار جا کے لیٹر او دے سامنے رکھیا پڑھو. کوئی دہشت نہیں پینا کو اسلحہ ہے میں کلا ہاں نا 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 سوال ہی پیدا نہیں. مسلمہ کذاب نے ویکھیا انہیں کہا کتوں آیا. انہیں کہا میں مدینہ تو رسول چوں آیا میں نبی دا قاصد ہاں میں تیرے کو لیٹر لے کے آیا پڑھے نو. انہیں سمجھا بھی میں جڑا لیٹر لکھیا وہ جواب کو اچھا ہی ہونا ہے. انہیں اپنے وزیر نو کیا پڑھ کے سنا. انہیں کیا اتے لکھیا تو مسلمہ کذاب تو بے ایمان ہے تو مرتد ہے تو کذاب ہے تو لعین ہے. وہ سارا پڑھ پڑھ کے سنائی جائے جڑے درباری ہواری سے ہسن لگ پے. تو مسلمہ کذاب آندا حبیب بن زید نو تیرا کی خیال ہے میرے متعلق. انہوں نے کہا جو میرے نبی نے لکھ چھڑیا میرا خیال بھی یہی ہے. میرا کو خیال وکر. حبیب بن زید کہندا ہے تینوں نبی پیارا ہے کہ میں. حبیب بن زید پھر مسکرا کے کہنے لگے کیڑی گل کرنا پیا میں ہن لگیا اپنے بچیاں نوں نہیں پوچھ کے آیا تو مینوں پوچھن ڈیا بھی تینوں پیارا کون ہے. میں تے اپنے معصوم بچیاں نوں نہیں مل کے آیا. تو بے ایمان ہے تو مرتد ہے تو کذاب ہے تو لعین ہے. مسلمہ اٹھدا ہے تلوار ماردا ہے دا سجا بازو کٹ دیندا ہے. آندا ہن دس آندا ہن وی ہوئی دوسرا بازو کٹ دیندا ہے. ہن دس فرمایا مسلمہ اکھاں کھول کے تک لے میرے جسم دے ٹکڑے کر دے میری ایک ایک بوٹی چو آواز نبی دی ختم نبوت دی آئے گی. جدو انہیں تلوار ماری ہے تے حبیب بن زید دا انہیں سر قلم کر دیتا ہے. مدینہ پاک دے اندر میرے آقا صحابہ چ بیٹھے نے. آسمان تو جبریل آ گیا ہے محبوب جی تھوڑے یار نو یمن دے اندر شہید کر دیتا گیا ہے. نبی دی ختم نبوت تو پہلا بندہ ہے یہ دا نام حبیب بن زید جڑا شہید ہویا. نبی علیہ السلام نے دی ماں نو بلایا یہ بیوی نو بلایا خوشخبری دیتی تے نال کی فرمایا او حبیب بن زید دے اہل خانہ قیامت نو جنت تسی سارا خاندان محمد دے نال ہی ہو گئے. آئیے ذرا غور کیجئے کون نبی دے صحابہ. حضرت ابو بکر صدیق دی خلافت دا دور ہے. مسلمہ کذاب نہ جنگ ہوئی 1200 صحابہ ختم نبوت دی وجہ تو شہید ہوئی. تو انہوں پتا مسلمہ نو ماریا کنے سی پتا جی واشی بن حرب نے مارے جنہیں نبی دے چاچے امیر حمزہ نے شہید کیتا سی. یہ نشانہ بڑا سی. مسلمہ بیٹھا بڑا محفوظ ہو کے دور اتے تے واشی نے تیر ماریا تے او دا جڑا کوٹھا سی نا چھوٹا جیا او دے وچ ایویں سوراخ سی تے سوراخ دے وچوں ویندا سی پیا تے واشی دا نشانہ ویکھو انہیں تیر ماریا اس سوراخ چوں لنگ کے مسلمہ دے ایتھے وجہ آر پار ہو گیا. جدو پتہ لگا جہنم واصل ہو گیا تے واشی نے آسمان نو دھیان کر کے کہ اللہ میں تیرے نبی دے چاچے امیر حمزہ دا بدلہ چکا دیتا ہے.
ویکھو رب کنا کنا کو کتے کتے کم لے رہا ہے، وہ دی مرضی ہے کم لین تے۔ آئیے میرے تھوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم انہیں دعویٰ کیتا ہے میں عیسیٰ بن کے آیا، تے حضرت مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ نے کیا ہے تو لعین ہے، تو کذاب ہے۔ ہن پہلے بندے نے تے دوسرے بندے سب تو پہلے جن نے مرزے تے کفر دا فتوہ دیتا ہے او دا نام سید نذیر حسین دہلوی رحمہ اللہ، اور اس فتوے تے 200 علماء دے سین برے صغیر پاک و یعنی ہندوستان تیاں بستیاں چ پیدل چل کے مولانا محمد حسین بٹالوی انڈیا چ چلے، پشاور پیدل آئے، اوتھے حافظ رمضان پشاوری رحمہ اللہ جڑے سیاستہ دے حافظ سن تے سید نذیر حسین دہلوی دے شاگرد سن، یہ تھے موجود سن، انہاں کو بھی سین کران واسطے آئے۔ مرزے نے جڑا لکھیا نا جنہاں نو مبالغ دعوت دیتی انہاں دے وچ نا اس فرج حضرت حافظ رمضان پشاوری رحمہ اللہ دا بھی نام ہے۔ 200 علماء دے سین کرا، اور مرزے نے اپنی کتاب روحانی خزائن دی جلد نمبر 11 دے اندر یہ بات لکھی ہے، میرے تے سب تو پہلے جنہ کفر دا فتوہ لایا وہ 2 وہابی مولوی نے، ایک دا نام محمد حسین بٹالوی ہے، ایک دا نام سید نذیر حسین دہلوی ہے رحمہ اللہ۔ اگے آئیے ہن مرزے دیاں 2 کتاباں دا سب تو پہلے جواب کنے دیتا ہے؟ بتا جی علم ہے کوئی نہ؟ 1898 دے اندر کنے دیتا ہے؟ مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمہ اللہ نے یہ دیاں 2 کتاباں دا جواب دیتا، تائید اسلام کتاب لکھی، وہ دے اندر مولانا پتہ کی فرماندے نے، یہ وقت دے جج بھی سن، کہنے لگے مرزا تو کیا میں عیسیٰ بن کے آیا، جڑا اصل عیسیٰ ہو دے ہوتے باپ ہی کوئی نہیں، تیرے پیو دا نام غلام مرتضیٰ ہے، تے او دی ماں دا نام مریم ہے، تے تیری ماں دا نام کسیٹھا بی بی ہے۔ اس عیسیٰ نے دمشق دے اندر منارے تے انہیں تو قادیان چ پیدا ہوئے ہیں، انہوں موت عرب چونی ہے، جنازہ مسجد نبوی چ اور حرم چ ہونا ہے، قبر ہو دی نبی پاک دے قدمہ چونی، تو کہنا میں عیسیٰ بن کے آیا، میری پشین گوئی سن لے۔ قاضی سلیمان صاحب فرمان لگے میری پشین گوئی سن لے، تیرا عرب چ مرنا تے دور دی گل ہے، تیرا حرم چ جنازہ ہونا تے دور دی گل ہے، میری یہ پشین گوئی ہے، جب تک تو زندہ رہیں گا تو مکہ بھی نہیں ویکھ سکے گا، مدینہ بھی نہیں ویکھ سکے گا۔ اور مرزا 10 سال زندہ رہا، نہ مکہ ویکھ سکے نہ مدینہ ویکھ سکے۔ پھر سب تو پہلے 1893 دے اندر امرتسر دی عیدگاہ جنہیں مبالغہ کیتا ہے مرزے دے نالوں کون ہے؟ بولو مولانا عبدالحق غزنوی رحمہ اللہ، یہ بھی اہل حدیث سن۔ سب تو پہلا مبالغہ امرتسر دی عیدگاہ جنہیں کیتا ہے وہ مولانا عبدالحق غزنوی سن۔ مرزا 1908 سے جہنم واصل ہویا ہے، مولانا 1918 دے اندر فوت ہوئے نے، مرزے تو 10 سال بعد۔ پھر سب نے جنہیں رسالہ لکھیا مرزے دے خلاف انڈیا دے اندر، جدو کسے دی قلم نہیں چلی، مولانا اسماعیل علی گڑھی رحمہ اللہ نے سب تو پہلے رسالہ لکھیا مرزے دے خلاف، مرزائیت دے ہوتے اور مرزائیت دے نات کے بند کر دیتے۔ اگے آئیے 1893 دے اندر مرزے نے اشتہار چھپائے میرے نال مناظرہ کرو، انہیں اشتہار چھپا کے چیلنج لا دیتے، ایک میری گل اج پلے بن کے لے جاؤ، مرزے نے جدو دعویٰ کیتا سی مرزا حنفی سی، انہیں آپ لکھیا میں حنفی سا۔ دوجی گل نوٹ کرو، مرزے نہ کوئی حنفی مولوی مناظرہ نہیں سی کردا، وہ پہ جاندہ ہی للہ کر کے آندا ہی تو ہی تے امام ابو حنیفہ دے مقلد ہو نا، تو ہم ہی تے نبی دے مقابلے سے امام ابو حنیفہ نو پیش کیتا ہے نا، انہیں دعویٰ نہیں کیتا میں دعویٰ کر لیا میں بیوقوفی یہ کر بیٹھا، باقی گل تے دعا دی ایک کی ہے۔ تساں بھی نبی دی حدیث دے مقابلے سے امام ابو حنیفہ دا قول پیش کیتا ہے نا، اتنے لاجواب ہو جائے۔ ہونے دے چیلنج نو قبول کینے کیتا؟ مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ نے امرتسر دی عیدگاہ دے اندر ادھا انڈیا کٹھا ہویا سی، 11 دن تک مناظرہ ہویا مولانا محمد حسین بٹالوی دا مرزا غلام احمد قادیانی نا، 12ویں دن مرزا اگے چڑھ کے نسیا ہے، تو مولانا فرمان لگے اور آ گل سن تینوں میں جان نہیں دینا، ساڈے کالم دین نے انہاں نال مبالغہ کر
मुबाला करन तो बाद तू 10 दिन जिंदा रह जाए, मुहम्मद हुसैन बटालवी मसलक अहल दी छड़ देगा। हुण किहड़े बुजुर्ग सन पता जी? मौलाना मोइनुद्दीन अब्दुल रहमान लखवी रहीमहुल्लाह, मौलाना मोइनुद्दीन लखवी दे दादा जान। ये किन्ने गुने एक सन। इन्हां नूं रौज़तुम मिन रियाज़िल जन्नह च सजदे दी हालत च मौत आई है और इन्हां दी कबर जन्नतुल बकी च बनी। मौलाना मोइनुद्दीन अब्दुल रहमान लखवी रहीमहुल्लाह नूं पता लगा, उन्होंने कहा मुहम्मद हुसैन बटालवी साहब नूं कहण लगे, ओ इस कंजर नूं 10 दिनां दा टाइम दिता, इहनूं 3 दिनां दा टाइम दे, इहने दूजे दिन ही मर जाना है। इनू 10 दिनों का टाइम देने। मिर्जे नूं पता लगा मेरे बारे च मौलाना मोइनुद्दीन ने अल्फाज, उन्हें क्या है ये उतरा नखतरा बनेगा, इन्हें मेरी तौहीन की थी, ये घर औलाद नहीं होनी। उन्होंने पूछा भी तेनू किवें पता औलाद नहीं होनी? उन्हें क्या मैनू भी फरिश्ते ने आके दसिया है। तेरे फरिश्ते का नाम की है? टीची टीची। उन्हें दसिया कि घर औलाद। 10वें महीने अल्लाह ने बेटा दिता मौलाना मोइनुद्दीन साहब नूं, ओहदा नाम सी मौलाना मुहम्मद अली मदनी लखवी रहमतुल्लाह अलैह। मौलाना मोइनुद्दीन लखवी दे बाप साहब ये मदीना यूनिवर्सिटी पढ़े ने, इधर पाकिस्तान भी इन्हें तकरीर कीतियां ने, लेकिन फौत उत्थे मदीने ही होए ने। इन्हां दी कबर भी जन्नतुल बकी च है। ये जदों तकरीर करदे आंदे मरज़इयो और तुहाडे मिर्जे नूं झूठा करने वास्ते अल्लाह ने मैनूं भेजिया। मौलाना मोइनुद्दीन अब्दुल रहमान लखवी और मौलाना मुहम्मद अली मदनी लखवी, उन्होंने दे बेटे सन मौलाना मोइनुद्दीन लखवी। ये लखवी खानदान ने भी बड़ा काम किया। और सब तो पहले अगी गल सुनो, मैं बात जरा थोड़ी जी समेटा। मौलाना सनाउल्लाह अमरसरी जिन्होंने शेरे पंजाब किया जाता राहिमहुल्लाह, जिथे जिथे मिर्जा जाता ही पिछे मौलाना सनाउल्लाह अमरसरी जाते हैं। अज जिवें पिछले दिन जिथे जिथे टोका जाता ही पिछे पिछे मैं नहीं हाँ, इवें हिसाब से पता जी ना, बोलो हाँ टोके नूं मैं वाड़ के अगों काग ला छड़िया। बहरहाल मौलाना सनाउल्लाह अमरसरी के मुनाजरे तहरीरां कोलों मिर्जा तंग आ गया। इन्हें अपने मकतूबात के अंदर लिखा, मकतूबात अहमदिया दे विच इन्हें लैटर लिखा भी मैं मौलवी सनाउल्लाह अमरसरी दियां तकरीरां तहरीरां मुनाजरियां कोलों तंग आके मैं लैटर लिख रहा, अगर मैं झूठा तो मैं मौलवी सनाउल्लाह की जिंदगी च मर जा, अगर मौलवी सनाउल्लाह झूठा तो मेरी जिंदगी च मर जाए। इस लैटर के लिखण तो बाद मिर्जा 1 साल 1 महीना 11 दिन जिंदा रहा। फिर मरिया किथे? लैटरीन च। किथे? लाहौर। किथे मरिया? बोलो। ते जिथे नबी फौत हुंदा उथे ही मेरे पैगंबर नूं मौत आई। किथे? मां बई न बई थी व मिंबरी रौज़तम मिन रियाज़िल जन्नह। मेरे पैगंबर फौत होए ने जन्नत के बगीचे दे अंदर, जन्नत के टुकड़े दे अंदर। आप दी जिथे मैयत पाक पई है, आप दी कबर जड़ी है, आप दी मैयत यानी चारपाई दे नीचे आप दी मैयत कबर बनाई गई है। जिथे नबी फौत हुंदा है उत्थे ही दफन हुंदा है। मैं क्या मरज़इयो मिर्जा लैटरीन च मरिया, तेनू कादियां च क्यों जाके नपया जे? इनू उत्थे लैटरीन च नप दे, पैपे दे मूँह फिट कर दे। इनू रोज ताज़ा खुराक मिलती। क्यों जी मौलाना मतीउल्लाह साहब? बोलो। लेकिन इत्थे मरिया, जदों मरिया ये मूँह चों भी पखाना आ रहा ही, पिछों भी पखाना आ रहा और पखाने दे विच लिपटिया सी, यानी गंद च विच ना लिपटिया सी। इहदा जिस्म गंद ना भरिया सी, बो आउंदी सी इहदे कोलों। इनू ट्रक च सुटिया, लोगों ने गंदगी भी उस ट्रक च सुटी, कादियां च जाके दफन किया। मिर्जे दियां किताबां च लिखिया कि मेरे जड़े मनन वाले ने ना उन्हां दा मुकाम होए जो नबी दे सहाबा दा मुकाम है। मेरे जड़े खलीफा ने उन्हां दा मुकाम होए जो अबू बकर उमर दा मुकाम है। मेरी बीवी दा मुकाम है जो नबी दियां बीवियां दा मुकाम है। अज भी मिर्जे दी जड़ी बीवी ओदी कबर ते तख्ती लिखी है उम्मुल मोमिनीन। ये लानती सी बड़ा ये किताबां। मैं अगले दिन ना एक बड़ी वड्डी कॉन्फ्रेंस सी, उत्थे मैं क्या, मैं मरज़इयो मिर्जे दी कोई बुराई जिहड़ी है ना, गुनाह बदकारी अयारी एक पेज ते लिख के दिओ, अगर मैं उहदियां किताबां चों साबित ना करा पूरी जिंदगी मसलक अहल हदीस दे स्टेज ते नहीं आवांगा।
गल मेरी ध्यान ना सुनो, मैनू मिर्जाईयत दी किताबां एवें याद है जिवें तुहानू कुरान याद है। मैं क्या कोई बुराई कोई गुनाह लिख के दियो, इहदियां किताबां जैसा गुनाह है। मिर्जा ऐसा लईन सी, कोई दुनिया की बुराई कोई अयारी कोई गुनाह ऐसा नहीं जिहड़ा मिर्जे च मौजूद ना होए, ते दुनिया की कोई खूबी ऐसी नहीं जिहड़ी आमिना दे लाल च मौजूद। साडे बाबा जी सईद उल्फत ने बड़ी कमाल की गल की है ना, अल्लाह उन्होंने कबर ते करोड़ा रहमत ना। आंदे ने मन्नी कुर्बानी गई हजरत खलील दी, फरमा बरदारी ते इतात हजरत इस्माइल दी, हुसन हजरत यूसुफ दा, गम नबी यकूब दा, चुप नबी जकरिया दी, सबर नबी अयूब दा, ईसा नबी नबियां चों नरम तबा हाल दा, तज़करा मेरे मूसा पैगंबर दे जलाल दा, आवाज सी दाऊद दी ते शाही सुलेमान दी, कब्जे च मखलूकात सारी जहान दी, रब दे प्यारे महबूब दे रफीक दा, सिदक मशहूर लोगो अबू बकर सिद्दीक दा, अदले फारूक नू भी दुनिया है जान दी, शर्मो हया मशहूर प्यारे उस्मान दी, इसे तरह रोशन उस अल्लाह दे वली दी, बहादरी जहानी उत्ते हजरत अली दी, नुमाया कोई ना कोई खूबी हर बाग कमाल दी, मैं सिफत केड़ी अर्ज करा आमीना दे लाल दी, मिसाल जिदी मिलती नहीं जमीन आसमान विच, ये सारिया ही खूबियां ने नबी दो जहान विच, अपने ते अपने रहे गैरां नू एहसास सी, दुश्मन नू भी आप दी खूबियां दा पास सी, मुजस्मा औसाफां दा जवाहरां दी काननी, आप सारी दुनिया दी खूबियां दी जाननी, लम्मा चौड़ा किसा इत्थे मैनू मकसूद नहीं, वो खूबी नहीं जेड़ी सोने नबी च मौजूद नहीं। खूबी भी होए ते आका च ना होए असी उन्होंने खूबी मनदे नहीं। इस वास्ते मिर्जा गुलाम अहमद कादियानी जहन्नम वासल होया। नबियां दा एक खास है कि नबी दे वजूद नू कबर दी मिट्टी बोलो। मैं क्या चलो चलने कादियां मिर्जइयो, जे मिर्जे दी कबर पुटो विचों सूर ना निकले तो सही अपना नाम उठा देना। सूर निकलेगा कबर चो। मौलाना आमदीन मौलाना यूसुफ गखड़वी रहीमहुल्लाह दा ना एक मरज़ई ना मुनाजरा होया। मौलाना फरमान लगे ओदी कबर च अज भी अग बलदी है पई। वो कहन लगा हो ही नहीं सकता। मौलाना नू लैके कादियां, वो बड़ी देर पहले की गल, कब्रस्तान च गए तो मौलाना ने कबर वाल वेख्या तो कबर चो अग बल रही है, उन्होंने ना नजर आए। आंदा मैनू नजर नहीं आती। मौलाना यूसुफ गखड़वी रहीमहुल्लाह ने हाथ चुके कहन लगे अल्लाह तेरे नबी की खत्मे नबूवत का मसला है, दी अख का पर्दा भी ला दे। उन्हें जो वेख्या ना अग बलदी पिछा नू नसिया, कहन लगे की होई? आंदा वाकई यार तेरी गल ठीक है, कबर चो अग बन रही है। मिर्जे की कबर च वाकई अग बलदी है पई। और उस वक्त बंदा मुसलमान होया। मेरी खत्मे नबूवत ते तकरीर सुन के सियालकोट पूरा खानदान अहले हदीस होया, जिन्होंने मैं कलमा पढ़ाया। अल्हम्दुलिल्लाह अहले हदीस दे उलमा हाफिज अब्दुल कादिर रोपड़ी रहीमहुल्लाह एक मरज़ई ने मुनाजरा होया मुरब्बी ना। मौलाना फरमान लगे तेरा की तारफ है? आंदा मैं मरज़इयां दा मुरब्बी हाँ। आंदा मौली साहब तुहाडा की तारफ है? हाफिज साहब कहन लगे मैं वाबियां दा मुरब्बा वा। तू मुरब्बी ते मैं मुरब्बा। ते दस केड़ी पॉइंट ते गल करनी है? हाफिज साहब फरमान लगे गल सुन, मिर्जे की कोई पशीन कोई दस दे जिहड़ी उन्हें अपनी जबान चो कीती होए तो सच्ची साबित होए। एक पशीन गोई मैनूं दस दे। मेरे नबी ने अपनी जबान चो जिन्नियां पशीन गोइयां कीतियां ने एक झूठी साबित कर दे, मैं मुनाजरा हार गया, मैं लिख के दे देना। आंदा जी सारियां मेरे मिर्जे दियां सच्चियां। मौलाना फरमाना केड़ी सच्ची है? उन्हें कहा मौलाना मोईउद्दीन दे घर औलाद नहीं, बच्चा फिर हो गया। बेटा तो अल्लाह ने दे छड़िया। दूजा उन्हें कहा सी मेरा महमदी बेगम ना निकाह होएगा, निकाह तो होया कोई नहीं। महमदी बेगम का आशिक सी ना, ते महमदी बेगम इनू नबी नहीं मानती कंजर नूं। ते इन्हां दियां किताबां लिया जिहड़ा मिर्जे नूं नबी नहीं मानता वो काफर है। जिवें असीं नहीं आंदे इन्हां नूं काफर, ये सानूं काफर आंदे ने। ते ओहदा ते निकाह ते होया कोई नहीं। वो मरज़ई कहन लगा जिहड़ा मुरब्बी कहन लगा चलो इत्थे दुनिया च नहीं होया अगे हो जाएगा। हाफिज अब्दुल कादिर रोपड़ी फरमान लगे थोड़े हाँ जो मिर्जे नबी ना मरे वो तो काफर है, तो काफर ने कितने जाना है?
جہنم تے تھوڑا مرزا برات لے کے جہنم جائے گا تے جے سائیاں نے اتنے گھر جوائی رکھ لیا پھر کی کرو گے؟ بولو اللہ حافظ عبد القادر روپڑی رحمہ اللہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے اور جوڑی کونی تھوڑے علماء اہل حدیث ہو شہادت القرآن مولانا ابراہیم میر سیال کوٹی نے حیات مسیح تے کتاب لکھی ہے آج تک کوئی نہیں لکھ سکیا او دا دپاچہ پیر میر علی شاہ نے لکھیا گولرا شریف والے نے انہیں لکھیا ویچ کہ آج تو بعد قیامت تک حیات مسیح تے کوئی کتاب نہ لکھی جائے مولانا ابراہیم میر سیال کوٹی دی کتاب ہی کافی ہے اور پھر القادیانیہ کتاب پوری آل ورلڈ دنیا سے مرزائیاں دے خلاف کسی کتاب نہیں القادیانیہ کتاب علامہ احسان علی ظہیر شہید رحمہ اللہ نے ادو لکھی جب مدینہ یونیورسٹی پڑھ دے سکتے عربی کتاب لکھی باہر لکھیا متلم مدینہ یونیورسٹی شیخ عبداللہ بن باز نے کتاب پڑھی نا کہ کہنے لگا متلم کاٹے سال نہیں لے فاضل مدینہ یونیورسٹی علامہ صاحب کہنے لگے میں فیل ہو گیا فرمایا جتن تو فیل ہو جائے گا میں مدینہ یونیورسٹی بند کر دیا گا علامہ صاحب کہیں نے 27ویں رات سی میں کتاب لکھ کے سرانے رکھی مسجد نبوی تے قریب میری رہائش سی میں خواب چکی وینا میں بابے جبریل تے کھڑا اللہ دے رسول باہر آئے ابو بکر و عمر بھی باہر آئے پیچھے ابو بکر و عمر کھڑے نے اللہ دے رسول اگے روضہ تو میرے حاصل جنہ جی کھڑے میں کہیں نا یہ ہستیاں کیویں باہر آئیاں آواز آئی سان لئیے تیرے واسطے باہر آئے آدھر اینی گالوں نے کہی تے میری آنکھ کھلی تے مسجد نبوی تے منارے چو آواز آ رہی سی اشہد ان محمد رسول اللہ یہ خواب میں اپنے استادہ نو سنائی شیخ عبداللہ بن باز نو انہوں نے کہا احسان لئی تینو مبارک ہوئے جرا ختم نبوت کم کیتے ہی اللہ نے سارے ہی قبول کر لیا اس واسطے اللہ تعالیٰ سانو سارے نو عمل دی توفیق دے میں جمعہ بھی پڑھایا جمعہ تو بعد پھر تقریر ہون پھر تقریر اس طرح کل بھی کو تین کو جلسے نے اللہ تعالیٰ میرا سفر میرا بولنا اللہ اپنی بارگاہ قبول فرمائے تے اپنی وڈیائی کریں انی ان اللہ آنکھ کے دے تسلی مومنانو نصر من اللہ آنکھ کے نا امیدہ آسیانو پھر دے دیتی امید اپنے فضل تھی لا تک نہ تو من رحمت اللہ آنکھ کے ذات تیری علم تیرا تو آپے صفتہ کیتیاں ابتدا قرآن تھی الحمدللہ آنکھ کے علمہ والے کرن خواہش کچھ اور بھی پڑھ لئیے کیتا پابند سب نو تو اتا کلا آنکھ کے مال سارے دا مالک تو اے مالا والے بھی تیرے کرنا اے ازمیش تو وکری صلح آنکھ کے آسیاں دے واسطے بھوا کرم دا کھولیا پھر آپے آوازاں ماریاں توبو الاللہ آنکھ کے نہیں گزارا سمسام دا توحید منن بغیر تو سارے پاسے کیر لے کل ہو واللہ آنکھ کے جنہ جگہ کیتی وقف کیتی اماں حاجرہ رحمہ اللہ نے اللہ انہوں دی قبر نو جنت دا بگیچہ بنائے بھی ساڑی جنہ اس مسجد دی جگہ وقف کیتی ہے ماسٹر اسماعیل صاحب بیمار نے اللہ شفا دے شبیر صاحب شبیر ہی ہے بیمار نے اللہ انہوں نے شفا عطا فرمائے بابا جی زکریہ صاحب دی قبر نو اللہ جنت دی کیاری بنائے قاری آصف صاحب مسجد حاضرہ انہوں دے والدین دی اللہ مغفرت فرمائے اس طرح مبلغہ کی والدہ جو وفات پا اچھا ساڑی باجی جان جی مبلغہ انہوں دی والدہ محترمہ دی قبر نو اللہ جنت دا بگیچہ بنائے الیاس صاحب دی زوجہ وفات پا گئی اللہ انہوں دی قبر تے بھی کروڑا رحمتہ نازل فرمائے حنیف صاحب دی زوجہ اشفاق صاحب اوان جو بیمار نے اللہ شفا دے مصطفیٰ صاحب جو بیمار نے اللہ شفا دے قاسم جات جو بیمار نے سارے آواز سے دعا کرو اللہ تے قاری مطیع اللہ یاسر صاحب انہوں دے بیٹے نے ماشاءاللہ قرآن حفظ کیتا ہے میں انہوں نے بھی مبارکباد دینا اللہ تعالیٰ اس بچے نو دین دا عالم بنائے مبلغ بنائے نہیں ہوں قائل میں کسی بھی عزم کا مجھے قرآن سرح پر شہانہ ملا ہے مبارک ہو حافظ کے قرآن کو یارو جسے دو جہاں کا خزانہ ملا ہے اللہ ساڑھے سارے دے بچیاں نو قرآن دے حافظ دین دے عالم بنائے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلی تعالی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارک تعالی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید بھئی ونڈنے نہیں ہے تھے رکھ لو ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما اللہ جنہیں بیمار نے سب نو شفا عطا فرما
اللہ جنہ دیاں ماواں ٹر گئیاں نے اللہ انہاں دیاں قبراں نوں جنت دے بغیچے بنا اللہ جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرما جنہیں دوست احباب بزرگ بچے میریاں ماما بہنہ بیٹیاں تشریف لے آئیاں نے اللہ سب دا آنا قبول فرما جنہ دوستاں نے انتظام و اہتمام کیتا ہے پروگرام کروایا ہے اللہ انہاں دے رزق مال و جان چ برکات نازل فرما مولانا عبید اللہ یزدانی صاحب دی جوانی علم و عمل چلا برکت عطا فرما اللہ جنہیں ساڈے علماء بیمار نے سب نو شفاواں عطا فرما جنہیں ساڈے نمازی بیمار نے سب نو شفاواں عطا فرما جنہیں ساڈے نمازی دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما اللہ میرے امی ابو میرے چاچو میری اہلیہ میرے بھائی اللہ سب دیاں قبراں تے کروڑا اربا خربا رحمتہ نازل فرما اللہ جنہ جنہ دے جو عزیز و اقارب اس مجمع چلے گئے اللہ سب دی بخشش فرما اللہ اس ملک چمن پیدا فرما اللہ اس ملک نو بد امنی تو بچا لے اللہ دہشت گردی تو بچا لے اللہ اس ملک دی فوج دی اور اداریاں دی حفاظت فرما ملک دے دشمناں نو نست و نابود فرما نبی دے ہاتھ چو دے کوثر دا پانی نصیب فرما پیغمبر دی شفاعت نصیب فرما اللہ نبی دے ہاتھ چو دے کوثر دا پانی دے دے اللہ نبی دی شفاعت دے دے اللہ قبر اشر دیاں سختیاں کلو محفوظ فرما ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم